أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين. رب العالمین دی حمد و ثنا تو بعد امام الانبیاء جناب احمد مجتبیٰ شبیہ اسرار دلہا نور مجسم شفیع معظم رحمت کائنات امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم دے دربار دربار دے اندر بے شمار اور لا تعداد درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد حضرات جی وقار پیارا پیارا رمضان المبارک دا مہینہ آن والا ہے. ماہ رمضان المبارک دی آمد ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم رمضان المبارک دے مہینے دے آن تو پہلے پیارے کریم آقا علیہ السلام اس مہینے دا استقبال فرما دے ہوندے سن اور ماہ رمضان المبارک دے فیوز و برکات تو اپنے صحابہ نو آگاہ فرما دے سن. الحمدللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ تے عمل کردے ہویاں مجھنا چیز دا اور تمام مومنین دا اے طریقہ ہے کہ رمضان المبارک دے مہینے دے آن تو پہلے اس مہینے دا استقبال کیتا جاتا ہے اور ماہ رمضان المبارک دے فیوز و برکات روزہ رکھنے دے فیوز و برکات نو بیان کیتا جاتا ہے. رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد فرمایا
فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، رب العالمین نے اپنے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی امت دے نال کتنے محبت برے انداز دے نال خطاب فرمایا ہے۔ فرمایا اے ایمان والےو، اور یہ بات یاد رکھو کہ گزشتہ کسی بھی نبی دی امت نو اللہ پاک نے اے ایمان والیو کہہ کے خطاب نہیں فرمایا۔ اے عزت، اے اعزاز، اے شرف صرف امت مصطفیٰ نو حاصل ہے کہ رب العالمین نے اپنے محبوب دی امت نو یا ایھا الذین آمنو کہہ کے مخاطب فرمایا ہے۔ پہلیاں قوماں نو یا ایھا المساکین کہہ کے اللہ نے خطاب فرمایا، لیکن امت مصطفیٰ نو یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، اتنے محبت برے انداز دے نال اللہ پاک نے مخاطب فرمایا۔ یا ایھا الذین آمنو، قرآن پاک دے اندر متعدد آیات نے یا ایھا الذین آمنو، جتھے اللہ پاک نے حکم فرمایا ہے پہلے ایمان والےاں نوں مخاطب فرمایا، جس طرح کے مثال دے طور تے یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، فرمایا اذان ہو جائے تے نماز واسطے آؤ، جمعے واسطے آؤ، دوڑے آؤ۔ اللہ تبارک و تعالی نے دوسرے مقام تے فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، صلو علیہ وسلموا تسلیما، فرمایا اے ایمان والیو میرے محبوب تے درود بھیجو اور رج رج کے سلام بھی بھیجو۔ رب العالمین نے ایمان والے مخاطب فرمایا، فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، استعینوا بالصبر والصلاۃ، فرمایا صبر بھی کرو تے نماز بھی پڑھو۔ مدد منگنی ہے صبر کرو اور نماز پڑھو۔ یا ایھا الذین آمنو دیاں بہت ساری آیتاں قرآن پاک وچ نے۔ اللہ پاک نے جمعے دا حکم فرمایا، اے ایمان والےو، کیونکہ بے ایماناں نال گل ہی کوئی نہیں، بے ایماناں نوں جمعے دے نال کی لگے ہے۔ اللہ پاک نے درود پڑھنے دا حکم فرمایا ایمان والیاں نوں کہ بے ایماناں نوں درود پاک نال کی لگے، انہاں نوں درود پاک نال کی کم ہویا۔ اللہ نے نماز کرو مدد منگن دا، صبر کرو مدد منگن دا حکم فرمایا۔ نماز نال بے ایماناں نوں کی کم ہوے تے ایمان والےاں دا کم ہے۔ اسی طرح ہی رب کائنات نے روزیاں دی بات آئی، فرمایا یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام، اے ایمان والےو تواڈے تے روزے فرض کر دتے گئے نے۔ ایتھے بھی گل رب کائنات نے ایمان والےاں نوں فرمائی ہے، بے ایماناں نوں نہیں آکھیا، کیونکہ بے ایماناں نوں روزیاں دے نال کی کم ہوے، اوے ایمان والیاں نوں مخاطب فرمایا کیونکہ ایمان والے ہی روزے رکھتے ہیں، ایمان والے ہی روزے رکھ دیں۔ بے ایماناں دے نال رب دی گل ہی نہیں۔ فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، کتب علیکم الصیام، فرمایا تواڈے تے روزے فرض کر دیتے گئے، روزے فرض کر دیتے گئے۔ اللہ تبارک و تعالی اپنے محبوب دی امت نو بیان فرما رہے ہیں روزے فرض کدوں ہوئے نے؟ روزے ہجرت تو بعد دوسرے سال دن سی سوموار دا، تحویل قبلہ دے واقعہ تو بعد شعبان المعظم دی 2 یا 10 تاریخ نو رب العالمین نے اپنے پیارے محبوب دی امت تے روزیاں نو فرض کر چھڑیا۔ امت تے اپنے محبوب دی امت تے روزیاں نو اللہ تبارک و تعالی نے فرض کر دیتا۔ اور یہ بھی بات یاد رکھ لو،
یہ فرض کس طرح ہوئے ہیں؟ سب تو پہلے اللہ تعالیٰ نے یوم عاشورہ دا روزہ فرض کیتا کیڑا روزہ؟ یوم عاشورہ دا روزہ، یعنی 10 محرم دا روزہ رب العالمین نے فرض فرمایا۔ نبی کریم علیہ السلام ہجرت کر کے مدینہ پاک آئے نا تے 10 محرم دا روزہ رکھیا۔ لوگ کہا کیا حضور یہودی رکھ دینے؟ فرمایا کیوں رکھ دینے؟ عرض کی تھی سرکار اس دن اللہ تبارک و تعالی نے حضرت موسیٰ علیہ السلام نو فرعون دے اتے غلبہ تے فتح عطا فرمائی سی۔ رب العالمین نے حضرت موسیٰ علیہ السلام نو فتح عطا فرمائی سی۔ اس واسطے شکرانے دے طور تے یہودی 10 محرم نو یوم عاشورہ نو روزہ رکھ دے رہے، تو میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا پھر تے اسی موسیٰ علیہ السلام دے زیادہ قریباں، انہاں نالوں ساڈا زیادہ حق بندا ہے کہ اسی روزہ رکھیے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے یوم عاشورہ دا روزہ رکھیا۔ سب تو پہلے یوم عاشورہ دا روزہ فرض ہویا، پھر یہ بھی منسوخ ہو گیا۔ اللہ فرمایا نہیں ایام 20 دے روزے رکھو، چاند دی 13ویں 14ویں تے 15ویں ایام 20 دے روزے اللہ تبارک و تعالی نے فرض فرمائے۔ ایام 20 دے روزے اے کیڑے روزے نے؟ اے کس طرح اے روزے انہوں نے ایام 20 دے کیوں کیا جاندا ہے؟ حضرت مولا علی شیر خدا تاجدار حلعتا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میں دوپہر دے ٹائم پیارے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر آیا۔ پیارے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر آ کے بیٹھ گیا۔ لجپال کریم آقا علیہ السلام نے فرمایا پیارے علی جی آقا حکم ہوئے۔ فرمایا جبرائیل علیہ السلام میرے کو آئے نے، جبرائیل علیہ السلام نے تینوں سلام آکھے آئے۔ جبرائیل علیہ السلام نے کنوں سلام آکھے ہے؟ مولا علی پاک نو۔ میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا اے پیارے علی جبرائیل علیہ السلام نے تینوں سلام آکھے آئے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دینے لجپال آقا میرے بلوں تواڈے تے بھی سلام ہوئے، جبرائیل تے بھی سلام ہوئے۔ یا رسول اللہ تواڈے تے بھی سلام ہوئے، جبرائیل تے بھی سلام ہوئے۔ میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا پیارے علی جبرائیل علیہ السلام میرے کو آئے نے، اور جبرائیل نے آکھیا یا رسول اللہ اللہ تبارک و تعالیٰ فرماتا ہے سونیا 3 روزے رکھو، 3 روزے رکھو، ہر مہینے 3 روزے رکھیا کرو۔ اللہ تبارک و تعالیٰ فرما رہے آئے پہلا روزہ رکھے گا اللہ تبارک و تعالیٰ پہلے روزے دے بدلے رب العالمین 10,000 سال دے برابر ثواب عطا فرمائے گا۔ سونیا دوسرا روزہ رکھے گا اللہ تبارک و تعالیٰ 30,000 سال دے برابر ثواب اللہ عطا فرما دے گا۔ اے سونیا محبوبہ تیسرا روزہ رکھے گا اللہ تبارک و تعالیٰ 1 لاکھ سال دے برابر 1 لاکھ سال دے برابر اللہ تبارک و تعالیٰ روزہ رکھنے کا ثواب عطا فرمائے گا۔ حضرت پیارے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ ہاتھ بن کے عرض کر دیں یا رسول اللہ یہ ثواب صرف مینوں ہی ملے گا یا ساری امت دے مومنانوں ملے گا؟ میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا اے علی یہ ثواب تینوں ہی ملے گا، میری امت وچوں جیڑا بھی یہ روزے رکھے گا سارے آنوں اللہ پاک اتنا ثواب عطا کرے گا۔ 3 روزے جڑا رکھے گا ہر مہینے اللہ تبارک و تعالیٰ اس نو اجر ثواب عطا فرمائے گا۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے عرض کی تھی یا رسول اللہ یہ روزے کی کہندے نے، روزیاں دا نام کی ہے، کیسے روزے نے؟ تو میرے پیارے کریم آقا نے فرمایا اے علی اے روزے ایام 20 دے روزے نے۔ کیڑے روزے نے؟ اے ایام
ایام 20 دے روزے نے. حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دے کولوں پوچھیا گیا سرکار اے ایام 20 اینو کیوں کہندے نے, انہاں دا نام 20 کیوں پہ گیا ہے؟ حضرت پیارے مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا جدو اللہ تبارک و تعالی دے پیارے نبی حضرت پیارے آدم علیہ السلام جنت تو زمین تے تشریف لے آئے, آپ دا جسم دے اندر رنگت دے اندر تبدیلی آ گئی, آپ دے جسم دی جسمانی رنگت جڑی وہ دے تبدیلی آ گئی. حضرت پیارے آدم علیہ السلام نے خالق کائنات دی بارگاہ دے اندر دعا کی, یا رب العالمین جنت دے اندر سان تے میرا ایویں دا جسم تے نہیں سی, اے جسم دی رنگت ایویں دی تے نہیں سی, یا رب العالمین زمین تے آیا ہوا تے جسمانی رنگت تبدیل ہو گئی, یا رب العالمین کی کراں؟ خالق کائنات نے فرمایا اے آدم ہر مہینے 3 روزے رکھ, فرمایا اے آدم 13ویں 14ویں تے 15ویں دے روزے رکھ. حضرات گرامی حضرت پیارے آدم علیہ السلام نے 13ویں دا پہلا روزہ رکھیا. اج جسم دا تیسرا حصہ اللہ تبارک و تعالی نے سفید کر دیتا, جسم دا تیسرا حصہ سفید ہو گیا, روشن ہو گیا. حضرت پیارے آدم علیہ السلام نے دوسرا روزہ رکھیا, اج جسم دا دوسرا تہائی حصہ روشن ہو گیا, سفید ہو گیا. حضرت پیارے آدم علیہ السلام نے تیسرا روزہ رکھیا, سارا دا سارا جسم سفید ہو گیا. 3 روزے رکھے, او جسمانی رنگت جڑی تبدیلی آئی سی نا, اللہ تبارک و تعالی نے 3 روزے رکھن دی برکت دے نال او سارا دا سارا جسم سفید ہو گیا, روشن ہو گیا. آج تے لوگی سفید منہ کرنا ہوئے تے طرح طرح دیا کریماں لانیاں پہنیاں, انہاں دیا الماریاں پھرول کے دیکھو اج 10 قسم دیا کریماں نظر آن گیا. کوئی منہ تے کھیرے مالدا پیا, کوئی منہ تے بیسن مالدا پیا, کوئی کچھ کردا پیا, کوئی کچھ کردا پیا. لیکن اس روایت نو ذرا دھیان دے نال پڑھ, دھیان دے نال غور کر کے سن. آدم علیہ السلام نے 3 روزے رکھے, سارا دا سارا جسم روشن ہو گیا, سفید ہو گیا. اگر تو بھی چاہنا کہ تیرے جسم تے نور آوے, تیرے چہرے تے نور آوے, روزے رکھیا کر, اللہ تعالیٰ تیرے چہرے نو نور علی نور فرما دے گا. اللہ تبارک و تعالیٰ چہرے نو نور علی نور فرما دے گا. تو اے سن ایام 20 دے روزے, ہر مہینے 3 روزے, چاند دی 13ویں 14ویں تے 15ویں اللہ تبارک و تعالیٰ نے اے فرض کیتے. پھر ایک موقع آیا, اے 3 روزے بھی منسوخ ہو گئے, اے 3 روزے بھی منسوخ ہو گئے. خالق کائنات نے اس تو بعد رب العالمین نے اپنے محبوب دی امت تے پورے 1 مہینے دے روزے فرض کیتے. کنے مہینے دے بولو سارے, 1 مہینے دے روزے اللہ تبارک و تعالی نے فرض کیتے. فرمائے روزے رکھنے نے, اور پھر او دے وچ بھی اختیار سی کہ اے مہینے دے روزے چاہے تے کوئی رکھ لوے چاہے تے چھوڑ دے وے. جیڑا چھوڑ دے وے نا او اس سے بدلے فدیہ دے دے وے. اللہ تبارک و تعالی نے اختیار دے دیتا سی. پھر ایک موقع اے بھی آیا کہ اللہ تبارک و تعالی نے وہ اختیار بھی منسوخ کر دیتا, ختم کر دیتا. فرمایا ہن ہر ایک مومن مسلمان مرد اور عورت شرعی عذر کوئی نہ ہوئے, فرمایا ہن روزہ رکھنا پوے گا. ہن روزہ فرمایا ہن روزہ رکھنا پوے گا. ہن روزہ چھوڑن دی اجازت نہیں ہے, ہن اختیار ختم ہو گیا. شرعی عذر کوئی نہ ہوئے تے فرمایا روزہ رکھنا فرض کر دیتا گیا. پورے مہینے دے روزے اللہ تبارک و تعالی نے فرض کر دیتے. حضرات پھر سوال ایتھے یہ بھی پیدا ہوتا ہے کہ اللہ چاہتا تے 10 روزے دے دینا, 3 منسوخ کیتے تے 10 دے دینا, اللہ 15 روزے عطا کر دینا. اللہ تبارک و تعالی نے پورے مہینے دے روزے کیوں عطا کیتے؟ 29 یا 30 دنوں دے روزے اللہ پاک نے عطا فرمائے
یہ وجہ کی حکمت کی سی؟ حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو آدم علیہ السلام نے دانا کھادا سی نا، آدم علیہ السلام نے جدو دانا کھادا، پورے 30 دن تک آدم علیہ السلام دے پیٹ مبارک اس دانے دا اثر رہا سی۔ کنے دن تک؟ 1 مہینے تک اس دانے دا اثر رہا۔ رب العالمین نے چاہیا کہ 1 مہینے تک دانے دا اثر پیٹ وچ رہے، ہن میں آدم علیہ السلام دی اولاد نو 1 مہینے تک ہن میں بھکھیاں رکھنا ہے، ہن انہاں نو روزے 1 مہینے دے فرض کرنے تاکہ 1 مہینے تک اثر رہے تے 1 مہینے تک انہاں نو کھانے پینے تو روکنا ہے۔ لیکن یہ بات یاد رکھ لو، یہ اللہ تعالیٰ دا روکنا یعنی روزے فرض کرنا کوئی سزا دے طور تے نہیں ہے، یہ کوئی سزا نہیں ہے کہ اللہ پاک نے معاذ اللہ سزا دیتی سی تا اللہ پاک نے کھانے پینے تو روک لیا۔ اللہ پاک نے کھانے پینے تو روکیا ہے نا، ساڈے تے روزیاں نو فرض کیتا ہے نا، اے دے وچ بھی اللہ تعالیٰ دیا رحمتاں تے برکتاں ہی ملدیاں نے۔ محبت نہ ذرا بولو سبحان اللہ۔ اے دے وچ بھی اللہ پاک دیا رحمتاں اور برکتاں اللہ تبارک و تعالیٰ دیاں ہوندیاں نے۔ دیکھو نا، رمضان تو علاوہ بندہ ستا رہے تے کوئی ثواب نہیں، کوئی اجر نہیں ہے، لیکن رمضان وچ اگر روزہ دار سو جاوے نا تو اللہ تبارک و تعالی روزے دار دا سونا بھی عبادت وچ لکھ دیندا ہے۔ اللہ تبارک و تعالی روزے دار دا سونا بھی اے نہیں کہ نماز ٹائم ہی ستا رہے، فرض نماز پڑھنی ہے، فرض نمازاں دے اوقات تو علاوہ بندہ سو جائے، اللہ فرماندا ہے ایدی نیند عبادت لکھنی ہے کیونکہ اے روزہ دار ہے۔ رمضان تو علاوہ بندے دے منہ وچوں بو آندی رہے، کوئی ثواب نہیں، کوئی اجر نہیں، بندہ کول بیٹھا ہوئے گل کردا کہندا منہ پراں نو کر، تیرے منہ وچوں بو آندی ہے، بندہ کوئی کول بیٹھنا گوارا نہیں کردا۔ لیکن رمضان دا مہینہ ہوئے، سارا دن میدا خالی ہوئے، منہ وچوں بو آدی ہوئے، اللہ فرماندا ہے اے مینوں مشک نالوں زیادہ پیاری لگدی ہے۔ جیڑی بو بندیاں نو چنگی نہیں لگدی، اللہ فرماندا مینوں چنگی لگدی ہے۔ اے ساریاں برکتاں کہدیاں نے؟ روزے دیاں برکتاں نے۔ ایڈیاں شاناں والا مہینہ آیا، ایڈیاں برکتاں والا مہینہ آن والا ہے۔ اللہ تبارک و تعالی ایڈیاں عزتاں والا، وقار والا، ایڈیاں عظمتاں والا مہینہ اللہ تبارک و تعالی نے سانو عطا فرمایا۔ اس واسطے میں کہنا عظمتاں والا مہینہ آ گیا، عظمتاں والا مہینہ، عظمتاں والا مہینہ آ گیا، عظمتاں والا مہینہ، عظمتاں والا مہینہ آ گیا، عظمتاں والا مہینہ آ گیا، برکتاں والا مہینہ آ گیا، آنکھوں برکتاں والا۔ جیڑا سمجھدا ہے کہ واقعی جیڑا مہینہ رمضان المبارک دا آن والا ہے، عظمتاں والا بھی ہے تے برکتاں والا بھی ہے، او میرے نال مل کے پڑھے، خاموش بالکل نہ بیٹھے، آکھو عظمتاں والا مہینہ آ گیا، برکتاں والا مہینہ، برکتاں والا مہینہ۔ میرے پیارے
علیہ السلام دے پیارے غلاموں، خالق کائنات نے سانو پورے ایک مہینے دے روزے عطا فرمائے نے تاکہ میرے محبوب دی امت زیادہ تو زیادہ برکتاں حاصل کر سکے، زیادہ تو زیادہ اجر حاصل کر سکے، زیادہ تو زیادہ ثواب حاصل کرے۔ حضرات گرامی، ایک سوال ذہن وچ یہ بھی آندا ہے، اللہ تبارک و تعالی نے راتاں دی بجائے دن نوں روزہ کیوں رکھیا ہے؟ یہ بھی سوال پیدا ہوندا، اللہ چاہتا تے رات نو روزہ ہوندا، رات نو روزہ ہوندا پھر کی ہوندا ہے؟ آرام نال بندے ستے رہندے، 6 سال دے بال نے بھی اٹھ کے کہنا سی راتی میرا روزہ ہے، 100 سال دا بابا بھی انہیں کہنا سی میرا تے روزہ ہے، کیونکہ عمومی طور تے بندہ کھاندا پیندا دن دے ٹائم ہی ہے، رات دے ٹائم تے بندہ سوندا ہے، راتی ستیاں ستیاں گزار دینی سی۔ اللہ پاک نے دن دا ٹائم رکھیا، رات دا نہیں، رات دا ہوندا نا تے پھر طبیعت تے شریعت جو فرق واضح نہیں سی ہونا، عادت تے عبادت دے اندر فرق واضح نہیں سی ہونا۔ رب کائنات نے دن دا ٹائم مقرر کیتا تاکہ دن دے ٹائم عمومی طور تے لوگ کام کاج کرتے ہیں، دن دے ٹائم کھاندے پیندے نے، دن دے ٹائم اچھے برے مناظر ویکھدے نے۔ رب نے رات دی بجائے دن دا ٹائم مقرر کر کے بندیاں نو آزمایا کہ میں وینا وا کیڑا کیڑا کھانے تو رکدا ہے، کیڑا کیڑا میری خاطر پینے تو رکدا ہے، کیڑا کیڑا میری محبت دے اندر اوریانی تے فحاشی تو رکدا ہے، کیڑا کیڑا بد نگاہی تو رکدا ہے، کیڑا کیڑا برے کماں تو رکدا ہے۔ اور اللہ پاک ازمانا چاہتا سی میں وینا وا کیڑا کیڑا میرے حکم تے عمل کردا ہے، جدھروں میں روکیا ہے کیڑا کیڑا رکدا ہے، جدھر میں جان دا حکم کیتا ہے، جڑے کام دا حکم فرمایا ہے، کیڑا کیڑا بندہ ہے جڑا میرے حکم تے عمل کردا ہے۔ اللہ پاک نے رات دی بجائے دن دا ٹائم رکھیا تے آزمایا کہ کیڑا کیڑا بندہ رب نو راضی کرنے والا ہے، رب دے محبوب نو راضی کرنے والا ہے، کیڑا کیڑا بندہ روزے نو اچھی طرح نبھاندا ہے۔ رات دا ہوندا تے پھر تے سارے روزے دار، پھر تے سارے روزے دار۔ خالق کائنات نے قرآن پاک دے اندر فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام رب العالمین نے فرمایا ہے ایمان والے تواڈے تے روزیاں نو فرض کر دیتا گیا ہے۔ اج بندہ عرض کردا یا رب العالمین کیا صرف یہ روزے ساڈے تے ہی فرض کیتے گئے نے؟ خالق کائنات نے تسلی دیتی، رب العالمین نے فرمایا ہے ایمان والیو اے نہ سوچیا جے کہ میں روزے صرف تانوں ہی عطا فرمائے نے، اے نہ سوچیا جے کہ میں روزے صرف تواڈے تے ہی فرض کیتے نے۔ رب العالمین نے فرمایا کما کتب علی الذین من قبلکم، رب العالمین نے فرمایا تواڈے تو پہلیاں امتاں نو بھی روزے عطا کیتے سن، تواڈے تو پہلیاں امتاں تے بھی روزے فرض کیتے سن، میں انہاں امتاں نو بھی روزے عطا فرمائے سن۔ حضرت پیارے آدم علیہ السلام تے رب العالمین نے ایام 20 دے روزے فرض فرمائے سن، جدا ذکر میں پیچھے کر چکیا۔ حضرت پیارے موسیٰ علیہ السلام دے رب العالمین نے عاشورہ دا روزہ فرض کیتا۔ عیسائیاں دے اوتے اللہ تبارک و تعالی نے پورے مہینے دے روزے فرض کیتے سن۔ اللہ فرمانا میں پہلیاں امتاں تے بھی روزے فرض کیتے، عیسائیاں تے اللہ تبارک و تعالی نے پورے مہینے دے روزے فرض فرمائے، پورے مہینے دے روزے عطا کیتے۔ لیکن تانوں پتہ ہے کہ روزیاں دا مہینہ کدی سردیاں وچ کدی گرمیاں وچ انج آوندا ہے، بدل بدل کے آوندا ہے۔ عیسائیاں نے آکھیا کہ ایک ہی ساڈے نال بن گیا، گرمیاں دے روزے ساڈے کول نہیں رکھے جاندے، اسی سردیاں دے روزے تے رکھ لینے ہاں، گرمیاں دے روزے نہیں رکھے جاندے۔ انہاں نے کی کیتا؟ انہاں نے نعرہ تکبیر، بہت شکریہ، حیدری، تاجدار ختم نبوت،
जिंदाबाद जिंदाबाद। اللہ پاک محبتاں سلامت رکھے۔ عیسائیاں نے کی کیتا؟ انہاں آکھیا ساڈے کول گرمیاں دے روزے نہیں رکھے جاندے، سردیاں دے ساڈے واسطے آسان نے۔ انہاں نے کی کیتا؟ انہاں نے اس طرح جڑا نا ایک مہینہ سردیاں دا پکا کر لیا، ایک مہینہ انہاں نے پکا کر لیا۔ تو انہاں نے آکھیا انج کرو 10 روزے اور ودا دیو تو مہینہ پکا کر لو، 10 روزے ودا دیو تو مہینہ پکا کرو، 40 روزے رکھیا کرانگے تے سردیاں وچ رکھیا کرانگے۔ بعض کتاباں دے اندر تے انہاں 20 روزے دا ذکر ہے، 10 انہاں نے پہلے ودا دیتے، 10 بعد وچ پورے 50 روزے کر کے انہاں نے کہا ایک کوئی مہینہ پکا کر لو۔ ساڈے کول گرمیاں دے نہیں رکھے جاندے، لیکن جڑا ایمان والا ہے، جہدے سینے دے اندر ایمان ہے، او رب نو بھی ماندا ہے اور رب دی بھی ماندا ہے۔ جہدے سینے دے اندر ایمان ہے اور رسول دی بھی ماندا ہے اور رسول نو بھی ماندا ہے، رسول دی اطاعت بھی کردا ہے۔ الحمدللہ اسی ایمان والے ہاں اور سانو رب نے پورے مہینے دے روزے عطا فرمائے نے۔ اسی رب دی من کے، رب دے رسول دی من کے پورے مہینے دے روزے رکھنے ہاں، نہ اسی کٹانے ہاں تے نہ اسی ودانے ہاں۔ اسی رب دے حکم تے بھی عمل کرنے ہاں، رب دے پیارے محبوب دے حکم تے بھی عمل کرنے ہاں، کیونکہ ایڈیاں شانہ والا مہینہ خالق کائنات نے سانو عطا فرمایا ہے۔ اسی واسطے میں آکھیا سی عظمتاں والا مہینہ آ گیا، پیار دے نال پڑھ لو عظمتاں والا مہینہ عظمتاں والا مہینہ آ گیا، برکتاں والا مہینہ۔ میرے پیارے کریمات علیہ السلام دے پیارے غلاموں، اللہ تبارک و تعالیٰ نے صرف سانو ہی روزے نہیں عطا کیتے، صرف ساڈے تے روزے نہیں فرض فرمائے، بلکہ اللہ پاک نے پہلیاں قوماں تے بھی روزیاں نو فرض کیتا سی۔ رب کائنات دی بارگاہ دے اندر اسی ہاتھ بن کے التجا کرنے ہوں، نیلی چھت دیا بارشاں ساڈے تے روزے کیوں فرض کیتے نے؟ یا اللہ دی حکمت کی ہے۔ رب العالمین نے فرمایا لعلکم تتقون، رب العالمین نے فرمایا تواڈے تے روزے اس واسطے فرض کیتے نے تاکہ تسی متقی بن جاؤ، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، تقوی دی دولت تانوں نصیب ہو جائے۔ او مسلماناں، صبح تو لے کے شام تک رمضان المبارک دا روزہ رکھیں۔ اگر روزہ رکھ کے تینوں تقوی دی دولت حاصل نہ ہوئے، اگر روزہ رکھنے تو بعد روزہ رکھ کے جھوٹ ماردا رہے تے پھر سمجھ لینا اللہ تبارک و تعالی تو روزہ رکھ کے تینوں تقوی دی دولت نہیں ملی۔ اگر روزہ رکھ کے اگر ریانی تے فحاشی دے مناظر ویندا رہے پھر سمجھ جاویں تینوں تقوی دی دولت نصیب نہیں ہوئی۔ اگر رمضان المبارک دے روزے رکھنے تو بعد بھی اج شراب تو توبہ نہ کرے سمجھ لویں تینوں روزے رکھنے دا فائدہ کوئی نہیں ہویا۔ اگر رمضان دے روزے رکھنے تو بعد جوا کھیڈدا رہے پھر سمجھ لویں تینوں تقوی دی دولت نصیب نہیں ہوئی۔ اگر روزہ رکھنے تو بعد تاش کھیڈدا رہے، اگر رمضان دے روزے رکھنے تو بعد راتاں نوں بازاراں وچ بیٹھ کے 12-1 بجے تک لوڈو کھیڈدا رہے پھر سمجھ لویں تینوں تقوی دی دولت نصیب نہیں ہوئی۔ پھر سمجھ لویں جویں اللہ نے روزہ رکھن دا حکم فرمایا سی تو اوویں روزہ نہیں رکھیا۔ اگر روزہ رکھ کے کسی دے حق تے ڈاکا مارے سمجھ لے تینوں روزہ رکھنے دا فائدہ کوئی نہیں ہویا۔ اگر روزہ رکھ کے یتیم دا ناحق مال کھاندا رہا ہے پھر سمجھ لویں تقوی دی دولت نصیب نہیں ہوئی، تینوں روزہ کوئی فائدہ نہیں دے گا۔ اگر روزہ رکھ کے اپنے ویر بھرا دا حق ماردا رہے پھر سمجھ لویں روزہ رکھنے دا فائدہ نہیں ہویا، تینوں تقوی دی دولت نصیب نہیں ہوئی۔ خالق کائنات نے فرمایا روزہ تینوں اس واسطے عطا کیتا ہے، رمضان تینوں اس واسطے عطا کیتا ہے تاکہ تو متقی بن جائے، پرہیزگار بن جائے۔ اگر تو چاہ
چاہنا ہے متقی بن جائے, اگر تو چاہنا ہے پرہیزگار بن جائے, پھر روزہ رکھ کے خیال کری تیری اکھ دا بھی روزہ ہے, تیری زبان دا بھی روزہ ہے, تیرے کناں دا بھی روزہ ہے, تیرے ہتھاں دا بھی روزہ ہے, تیرے پیراں دا بھی روزہ ہے, تیرے پیٹ دا بھی روزہ ہے. پھر سمجھ لیں انہاں سارے جسم دے اعضاء نو انہاں گناہاں تو روکنا ہے تاں تینوں اللہ تعالیٰ تقوی دی دولت عطا فرماوے گا. اللہ تبارک و تعالیٰ تقوی دی دولت عطا فرمائے گا. اللہ تبارک و تعالیٰ نے روزے شام اس واسطے عطا فرمائے تاکہ اسی متقی تے پرہیزگار بن جائیے. اگے اللہ تبارک و تعالیٰ نے تسلی دیتی مومنانو, خالق کائنات نے فرمایا ایام معدودات, اللہ تبارک و تعالیٰ نے اگے تسلی دیتی, فرمایا ایمان والیو ایک گنتی دے دیہاڑے نے. ایک کیڑے دیہاڑے نے؟ ایمان والے ذرا بولو ہاں تھوڑا جی. ایک کلا مولوی تے ہی فرض کیتا ہے تسی بھی کچھ تھوڑا تھوڑا نال اللہ اللہ کریا کرو, محبت نہ بولو ذرا سبحان اللہ. ایک کوئی ایمان والا بولدا رہے باقی سارے ایمان والے چپ رہن, یہ تے پھر ڈنڈی مارن والی گل ہے نا. اللہ کی فرمایا ایمان والے ہو ایک گنتی دے دیہاڑے نے, ایام معدودات, ایک گنتی دے دیہاڑے نے, ایک گندیاں گندیاں لنگ جان گے. اور ہوندا انج ہی ہے, اج کی ہے جی پہلا روزہ گیا, دوسرا گیا, تیسرا گیا, چوتھا گیا, پنجواں گیا, اٹھواں گیا, 10واں گیا, 12واں گیا, اج کی ہے 15 ہو گئے. 15 تو بعد پھر گنتی الٹ ہو جاندی, پھر کنے ہو گئے 12 رہ گئے, 10 رہ گئے, 8 رہ گئے, پھر گنتی اور الٹ ہو جاندی ہے. پھر روزے ان کو یاد ہی نہیں کرتا, پھر کہندے 8 دن عید وچ رہ گئے, 5 دن عید وچ رہ گئے, 4 دن عید وچ رہ گئے, کل چاند رات سویرے عید. اور جو ایک گنتی دے دن جڑے نے نا ایک گندیاں گندیاں لنگ جان گے, گندیاں گندیاں ایک گندیاں گندیاں لنگ جاندے نے. اللہ نے تسلی دیتی او مومنوں گھبرا نہ جایا جے, ایک گنتی دے دیہاڑے نے. کی نے بولو جے اسی گنتی دے دیہاڑے بھی نہ اسی نبھائیے تو پھر اللہ نال پیار تے نہ ہویا, پھر رب دے محبوب نال پیار تے نہ ہویا. ایک گنتی دے دیہاڑے نے گندیاں گندیاں لنگ جان گے. اگر سردیاں وچ روزے آ نا سردیاں وچ تے سویرے اخبار تے آ جاندا ہے کہ 6 سال دے بچے نے اج روزہ رکھیا ہے, 6 سال دے بچے نے روزہ رکھیا ہے. تے جے روزے آن گرمیاں دے وچ پھر اخباراں تے آندا ہے 2.5 من دے بیمار, 2.5 من دے بیمار بندے ریلوے سٹیشن پر سموسے کھاتے پکڑے گئے. پھر ایویں دیاں خبراں ہوندیاں, لال آندے نے کناتاں تے چوری چھپے کئی تے ایسے بدبخت نے سرے عام کھاندے نے. روزے وچ نہ کوئی رمضان دا حیا, نہ روزیاں دا نہ حیا, نہ کسی وڈے دا حیا. او جنوں رب رسول دا حیا نہیں رہا انہیں کسی وڈے دا حیا کی کرنا ہے. سرے عام نہ کوئی ادب نہ احترام کچھ بھی نہیں ہے, سرے عام کھاندے پیندے نے. یہ نہیں روزہ نبھایا جا رہا. اللہ فرماندا ہے گنتی دے دیہاڑے نے. کیڑے دیہاڑے نے بولو تو صحیح. ایک گنتی دے دیہاڑے نے, ایک گندیاں گندیاں گزر جان گے. ایام معدودات, رب العالمین تسلی دے رہے ہیں. ایک شعر خواجہ غلام فرید حافظ بلال نے آکے میں نے سنایا جے ضرور اس واسطے پیار دے نال محبت دے نال. ایک شعر میں پڑھاں گا اس کے بعد میں چھوڑ دے گا. خواجہ غلام فرید رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا عشق تے اگدا شیخ کی پوچھی دے بلا عشق دا شیخ ودے بلا عشق سارے تن میرا
ਮੱਖਣੀਆਂ ਰਾਂਦਾ ਜਿੱਥੇ ਇਸ਼ਕ ਨੇ ਲਾਇਆ ਡੇਰਾ। اگلا جمعہ چونکہ رمضان شریف وچ آ رہا ہے اور پہلا جمعہ انشاءاللہ حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ سیدہ فاطمہ الزہرا دا وصال مبارک انشاءاللہ بیان ہوئے گا۔